Thank you.
جی بسم اللہ جناب چوہدری خورشید صاحب چوہدری مزمل صاحب طرفوں 1000 روپے انعام جناب چوہدری فضل حسین صاحب موٹر شرقی حال مقیم برطانیہ جناب دی طرفوں میں 1000 روپے انعام سن کسو جی جو مالکا اپنی مدینہ ڈاکلی دی پنجالی بن گئے چوہدری انور جاوید بھٹی صاحب پنڈی سیال پور والے اونوں تو بعد چوہدری محمد منشا خان صاحب شاہین سیون سٹار کلب جیلم اپنی جوگ جگہ تیار رکھو جی اونوں تو بعد راجہ محمد امین صاحب جگتا حال عبادت چوک آج چودری غلام آباد صاحب کنتریلی عمران مشتاق بٹ صاحب کریم پور اس زمیندار اپنی یہ جگہ مگر تیار رکھو جی وعلیکم السلام جی وکاس گجر جی جنہ صاحبان نے آئے تھے میلے دی مزید معلومات فرمائی جناب چودری لیاقت علی صاحب چک دریا 10000 1000 بطور انعام سر 1000 روپیہ بشارت لئی جناب حاجی چودھری عرفان سردار صاحب زیادہ 10000 روپیہ آکھڑ دی مالی معاملات 2000 روپیہ بطور انعام سر 1000 روپیہ پلانا میکر دی حوصلہ افزائی 1000 روپیہ ٹولی صاحبان دی حوصلہ افزائی 1000 روپیہ لوہار لئی اور 11 نوجوان لائیو چلا رہے 500 روپیہ تمام نوجوان دی حوصلہ افزائی جناب چودھری طاہر منصور صاحب زیادہ 2000 روپیہ اکھڑ دی مالی معاملات 1000 روپیہ بطور انعام سر 1000 روپیہ عمر لئی جناب بابا چودھری طارق حسین صاحب متیال 10000 روپیہ اکھڑ دی مالی معاملات جناب انکل اور اگلے بٹ صاحب پنڈی خیرہ جی 5000 روپیہ اکھڑ دی مالی معاملات بانی پروگرام جناب دا شکریہ ادا کرتے بہت مہربانی بہت شکر
ملدے موقف مہمان جناب چودری خالد محمود صاحب موٹا جانگی جناب حافظ مدسر علی صاحب چندن چودری محمد ابدال صاحب چندن تمام دینو جی آئینو سب بسم اللہ ویلکم کرنیا جی سب بسم اللہ جناب چودھری اشرف بٹی صاحب پنڈی سیال پور جی تمام پٹی برادران جی آئے نو سب بسم اللہ ویلکم کرنے جی لیاکی اے ساڑھے آئے دے بیلے دے موسم مہمان زمیندار جنابے بانی کھڑا جگتا راجہ عبد الرحمن صاحب جنابے چودھری بشار محمود صاحب درمالا جنابے چودھری شاکر مہدی صاحب چتن جنابے برگیڈیر بابا محمد حیات صاحب چتن تشریف لائنی جی آئینو صاحب بسم اللہ ویلکم کرنے وعلیکم السلام استاد جی جی السلام علیکم بابا جی اللہ نے عمر دی جی اللہ تعالی سب سے اڑی اللہ تعالی عمر ولا يرحمنا
Yes, that's the first thing. Well, on Tuesday, but friend day. راجا نصیب کوئی سنگیت سنا راجا نصیب یا راجا بشارت بنارس جی سلام دے رہے ہیں سلام دے رہے ہیں کہ نہیں شہزادہ پرا ساڈا جناب تے گورمنٹ بیداری دی کٹاری کٹاری بیداری کدھر ہے جی بیداری کدھر ہے کٹاری ادھر ڈمیلی موڑ تے 4 کلومیٹر تلے یہ کتھے دا نصیب ہے ساڑھے آئے دے میلے دے موسم مہمان زمیندار جناب حاجی چودھری غلام آباد صاحب کندریلی اپنی مکمل تین دن تشریف لے آئے جی آئے نو سب بسم اللہ ویلکم کرنے جی بلال جی اللہ شکر خیر میر Thank you.
جی بسم اللہ جناب چودری خورشید صاحب چودری مظمر صاحب دی طرفوں 1000 روپے سپیشل انعام جناب چودری فضل حسین صاحب آف موٹے شرکی جناب دی طرفوں میں 1000 روپے انعام جی بسم اللہ صدا بہار آل کنٹرولر انسپیکٹر پنجاب پولیس چودری محمد شفیع صاحب دی طرفوں میں 1000 روپے سپیشل انعام جی بانی کھڑا جناب چودری رضوان قیوم صاحب چاک دریا جناب طرفوں میں 1000 روپے مبارکباد انعام سن کر سو جی جو کوڑے سامنے بگی جناب چودری انور جانن بٹی صاحب پنڈی سہر پورا نے انہاں دی جوگ نے 10 منٹاں 197 پھیرے مارے جی پنجابی بن گئے چودری محمد منشا خان صاحب شہن سٹار کلب جیل مالے اور بعد
راجا محمد امين صاحب جگتا حال مقيم عبادت چو اپنی جو مدد تیار چھونی اون تو بعد حاجی چودری غلام عباس صاحب تندریلی اون تو بعد بابا چودری محمد یوسف مرحوم کوٹا شرقی اون تو بعد عمران مشتاق بٹ صاحب کریم پور اون تو بعد چودری ندیم شیر ٹاپ شاہین پہلوان خان حاجی چودری نذیر احمد مرحوم ڈیرا دوگلا ضلع گجرات ملک مکو خان صاحب گوٹا ہاشم ضلع گجرات جناب قریشی بشار تری صاحب چک قاضی اے زمیندار اپنی اجو کا مطلب تیار رکھو جی ماشاءاللہ جی ساڈے آج دے ملے دے موسم مہمان اکھاڑا بغوتن دا چیمپئن کھلاڑی چیمپئن پاکستان 2023 پہلوان ظفر بٹ طارق اندریلی اے او نوجوان ہے جس نو تقریبا 17 سال ہو گئے جی بغوتن جانیا اس بچے دا ریکارڈ جی ترکھڑ دے چاڑ کے 5-10 سر بٹا چا چکے ہیں تشریف لے آئے اپنے مکمل ٹیم دے نال جی ہیں ویلکم کہنے ہیں 1000 روپے اپ تورے نام سے بھجوا دے جی میں جناب دا شکر ادا کرنا اور نال اپنے اکھڑ دا اعلان کراں دا کہ انشاءاللہ بشرط زندگی 1 فروری براؤن جمعرات با سلسلہ عرس مبارک پیر بابا معصوم شاہ بخاری کنتریلی سالانہ اکھاڑا بغدر کرایا جائے گا تمام شائقین دعوت انشاءاللہ ترکھڑ لا کے 5-10 تو لے کے 5-15 تک وزن تو لے جائے گا انشاءاللہ بٹا جائے گا جی سب بسم اللہ ساڑے موسم مہمان قابل عزت قابل احترام جناب حاجی چودھری محمد اسلم صاحب مدو کالس جناب چودھری اظہر محمود صاحب مدو کالس جناب چودھری سعید احمد صاحب پسترالی جناب راجا محمد امین صاحب جگتا حال مقیم عبادت چو تشریف لائے جی جی آئے سب بسم اللہ ویلکم کہنے جی بسم اللہ جوگ جاؤ جی چودھری محمد منشا خان صاحب شین سیون سٹار کلاب جیل ملے اون تو بعد راجا محمد امین صاحب جگتا حال مقیم عبادت چوک اپنے دار تیار رکھو جی
جی راجہ محمد امین صاحب اپنی جوگ مگر تیار رکھو جی ساتھ بسم اللہ ساڈے میلے دے محترم مہمان زمیندار جناب حافظ چودھری زاکر حسین صاحب چتن جناب چودھری خلیل ساجد صاحب مونن جناب چودھری سکندر صاحب چتن ظاہر عباس چٹنا صاحب تمام ٹیم نو جی آئے نو ساتھ بسم اللہ ویلکم جی سات بسم اللہ جناب چودھری دساور حسن صاحب جبو کی آئے دے ملے دے محترم مہمان جی آئے نو سات بسم اللہ ویلکم کرنے ہیں جناب چودھری دساور حسن صاحب جناب چودھری عامر بڑائی صاحب تمام ٹیم نو جی آئے نو ویلکم ادھا جا گلاس We'll be right back.
شوق اپنا اپنا تے پسند اپنی اپنی اے بچے تکے چھوٹے نے اے عمر تکو اے بچے دے شوق تکو پھیرے تک دے رہندے ہو اے گل تکو میں تاں لکھدا ہاں پسند اپنی اپنی تے شوق اپنا اپنا او بچے تکو کی اودی عمر ہے ٹی ٹی پائی نے راڈ کڑا بڑا چکے آ ہے جی تکو اے دیکھو جناب چودھری خوشی صاحب کی طرفوں چودھری مدد ملک سن صاحب چکدریا 1000 روپے سپیشل انعام جناب چودھری فضل حسین صاحب موٹر چرکی جناب کی طرفوں میں 1000 روپے انعام دی جوگ مالکا اپنی مدینہ داخلی دی پنجالی بن گئے راجہ محمد امین صاحب جگتا حال مقیم عبادت چوک والے اون تو بعد حاجی چودھری غلام آباد صاحب کنتریلی اون تو بعد بابا چودھری محمد یوسف مرخو موٹر چرکی اون دے صاحبزادے جو کیا رکھو جی اون تو بعد عمران مشتاق بٹ صاحب کریم پور اون تو بعد چودھری ندیم شیر ٹاک سائیں پہلوان خان ساڈے اج دے میلے دے محترم مہمان زمیندار جناب چودھری محمد یوسف صاحب جناب چودھری صابر حسین صاحب جناب چودھری ظہور صاحب جناب چودھری ندیم صاحب ٹاک سائیں پہلوان خان تشریف لے آئے جی آئے سب بسم اللہ ویلکم کرنے دادے شوق والے نے جی شوق نہیں نا خون شامل ہے نا جی
موجود ہمارے گرامی جناب چوہدری سفید صاحب چک قاضی اپنی مکمل ٹیم نال تشریف لائیں جی جی ہیں اسام بسم اللہ ویلکم کرنے جنا صاحباں نے آئے دی اکھڑ دی مزید مالی ماں فرمائے جناب چوہدری بشارت محمود صاحب فکر مالا 5000 روپے اکھڑ دی مالی ماں نال 1000 بطور انعام صاحب جناب حاجی مرتضی حسین صاحب دیری رہانا 2000 روپے اکھڑ دی مالی ماں نال 500 بطور انعام صاحب مانی پروگرام جناب دا شکر ادا کردے بہت مہربانی بہت شکر بھائی جو امید تہاڈا نام پھول تو لو جناب جی ان شاء اللہ جناب پہنچ جاسا 9-10 بجے Thank you.
ਤੇ ਟਾਈਮ ਆ ਜਾਂਦਾ ਸਾਡੇ 3 ਤੇ ਬੱਲੇ ਆ ਮਾਰ ਕਰ